اگر تسی وی اک ڈاگ لور ہو اور ساڈے چینل تے آئے ہو نویں نویں، تے دوستو، سب توں پہلے چینل نوں کر لو سبسکرائب تے نال ہی دباؤ گھنٹی دے آئیکن نوں، تاکہ ہر طرح دی ڈاگز دی ویڈیو تہاڈے تک آسانی نال پہنچ سکے۔ السلام علیکم friends, welcome to YouTube channel Punjabi شوق۔ تے دوستو، جس طرح کہ ٹائٹل دیکھ کے تہانوں پتہ چل گیا ہونا جناب، اج میں بیٹھا جی جھنگ بازار دے باہر بابے لاہوری کول۔ تے اپنے جنے وی جانوراں دے پٹے ہوندے آ، چمڑے دا جنا وی اپنا کم آ، سارا ایتھوں ہی کروائی دا آ۔ گینگسٹر دا پٹا وی ایہناں کول تیار کروایا سیگا تے ہن مونسٹر دا ڈبل پٹا تیار کراؤن لگے آں۔ تہانوں چیک کروانے، بابے ہوراں لیدر کٹ لیا تے مینوں بعد چ یاد آیا کہ چلو کہ دوستاں نال تھوڑا شغل میلہ وی ہو جائے ویڈیو دا۔ کجھ پٹے لئے نیں اپنا دوسرے واسطے، بلف ڈاگ واسطے تے دوسرا بلی فیمیل واسطے تے اک جیہڑی اپنی کتی آ سٹیلا، اوہدے واسطے۔ تے ایہہ جناب عالی مونسٹر لئی تیار کران لگے۔ ہن چیک کرو تسی، ویڈیو نوں اینڈ تک ویکھو، لائک کرو، شیئر کرو، کمنٹ کرو۔ ایہہ جی بابا لاہوری، ایہہ بابا لاہوری پٹے بناؤندا جی میرے کتیاں دے۔ بولدا نہیں پٹا کہ نال۔ ہیں؟ ایہہ سائز ناپیا جا رہیا جی پہلے ایہدا۔ ایہہ ہن ڈبل پٹا تیار ہونا جی، ویکھیو ایہہ ایتھے نظر صحیح آ رہیا تہانوں۔ آہ بابے نے اجے ناپ ہی لیا جی۔ بابے ہونی کہندے پٹا، پٹا جاوے نا ٹٹ تے پٹا دے کے نواں پٹا لے جائیں، ایداں ہی اے۔ تے بڑی دیر دا جدوں دے آپاں شوق کردے آں، کوئی پٹے شٹے بنانے ہوندے، کوئی لیشاں لوشاں، جیہڑا وی کوئی کم ہوندا نا۔ ٹھیک ہے۔ ہاں، ٹھیک ہو گیا۔ تے ہاں، ٹھیک ہے۔ ٹھیک آ، اوکے، اوکے، اوکے۔ بہت ہی۔ ہاں جی؟ بہت ہی ایڈا۔ بہت آ، بلکہ تھوڑا جیہا تنگ کرنا پینا کہ آہو، لمبائی ایہدی ایڈی ٹھیک آ۔ کنی دے، ایہدے پٹے دے برابر نہیں گا؟ ہاں جی، ایہدے جیہڑا ڈبل، بس ٹھیک آ، اوکے آ، اوکے، اوکے۔ سوراخ آپاں بعد چوں کر لینے آ۔ ایہہ جی ہن تیار ہون لگا جی مونسٹر واسطے، ٹھیک اے۔ مونسٹر تہانوں پتہ وے ذرا تھوڑے جیہے ظالم آ، تے اس کر کے میں کہیا پٹا وی مضبوط ہووے تے جیہڑی ٹینشن نہ ہووے کہ ٹٹن دی وی۔ اک آلریڈی اوہدے گل ہیگا، دوسرا پاؤن لگے آں تے ایہہ تسی ہن بابے ہوناں the technique check کرنی جے۔ ہاں۔ تے ایہہ جی ہن پٹے دی کٹائی ہو گئی اے جی۔ ٹی وی چلے گی فلم۔ چلے گی کہ جی، انشاءاللہ تعالیٰ بابا لاہوری آئے گا، پورا بھارنا آئے گا پنجابی شوق چینل تے۔ آہ ویکھو نا بابے دا غصہ، غصہ ویکھو تسی چہرے تے۔ میں نہیں کہنا۔ تسی نہ کہیو بابے نے غصہ کر جانا، ایہہ بابا غصہ بڑی چھیتی کردا۔ تے ایہہ جی تیار ہو رہیا، اللہ خیر کرے۔ تہانوں چیک کراؤنے آں، ویڈیو نوں اینڈ تک دیکھیو۔ تے ایہدے وچ کڑا وی بھارا لاؤنا موٹا۔ چیک کریو انشاءاللہ۔ ایہہ دوسرے نیں، ایہہ سادہ نیں، ایہناں نوں کوکے لگنے آ۔ ایہہ اوہناں دے اپنا جیہڑیاں دوسرے ڈاگز نیں اوہناں واسطے۔ تے ایہہ جناب جی اپنا اللہ تہاڈا بھلا کرے، تیار ہو رہیا جی مونسٹر the double پٹا۔ اک دوست نے مینوں کال کر کے سپیشلی پچھیا سی کہ ارسلان بھائی، تسی پٹا کتھوں لیا جے جیہڑا گینگسٹر دے گل چ پایا سیگا؟ تے اوہ بابا لاہوری ہوناں نے اپنے ہتھاں نال تیار کیتا سی جی۔ ایہہ ماشاءاللہ جی جھنگ بازار دے باہر ایہناں دی دکان آ تے سارا جانوراں دا جنا وی زیادہ سامان آ نا، چاہے گھوڑیاں دا، کھوتیاں دا، ڈاگز دا، پٹیاں دا، بکریاں دا، کسے قسم دا تسی ویکھ سکدے او، سارا ایہناں دے کول موجود ہوندا۔ صرف چمڑے دا جیہڑا کم آ نا، اوہ آپاں ایہناں دے کول ہی کرائی دا ہیگا آ، کیونکہ چیز وی اچھی تسلی والی۔ تے ایہہ ہن چیک کرو تسی جی، اللہ خیر کرے۔ تے ویڈیو نوں اینڈ تک ویکھو۔ جیہڑے کوئی دوست نویں نیں، سبسکرائب کر دیو، لائک، شیئر، کمنٹ ضرور کریو۔ تے ایہہ تیار ہو رہیا جناب اپنا مونسٹر دا پٹا۔ ایہہ بابے نے نشان لا لیا ایہنوں۔ تے ایہہ دوسری جگہ نشان لگ گیا جی۔ ٹھیک آ، اوکے ہو گیا، اینی گولائی ہیگی، صحیح اے، صحیح۔ تے لو جی، ہن ایہنوں کوکے شوکے تے فینسی تیار ہون واسطے تیار آ، بلیک دے وچ آ کالا، دوسرے براؤن نیں۔ گینگسٹر دے گل چ وی بلیک ہی آ۔ تے اج میں وی لے کے جانے دو، تاکہ آہمنے ساہمنے ہون تے لڑن، ایہناں نوں پا کے نا ذرا غصہ ٹھنڈا کرنا ایہناں دا فیر۔ تے ایہہ ہن بابے ہونی ایہنوں لگے نیں نشان لان لگے نا بابا جی، ہے نا؟ آہ نشان لان لگے آ جی۔ تے جے کسے دوست ویر نوں چاہیدا ہووے تے تسی میرے نال رابطہ کرو، کوئی تسی بھیجو، جداں دا کہو گے انشاءاللہ تعالیٰ بنا دیاں گے اوداں دا ہی۔ بابا جی، ایداں ہی آ؟ ہاں جی، جداں دا کہو گے اوداں دا تیار ہو جائے گا۔ پیٹی کہو گے، کتیاں دی جیہڑی شے کہو گے، اوہ وی اللہ خیر کرے اوداں دی سیم چیز مل جائے گی تہانوں۔ اور ایتھے بہہ کے لائیو تیار کراؤ اپنے ہتھاں دے نال، تہاڈی اتے تہاڈی تسلی ہووے، تہانوں پتہ ہووے کہ چیز کیہڑی چیز ہے، جیہڑی جینوئن ہے کہ نہیں جینوئن۔ ہن بابے نے سینٹر کڈھیا جی ایہدا، ٹھیک ہے، ہن کوکے شوکے لان واسطے۔ تے ایہہ ہن کوکیاں دا مراحل جیہڑا جا رہیا جے۔ تے بابا جی، کنا کو ٹائم لگ جاندا اک پٹے نوں تیار ہون لگے ویسے؟ گھنٹہ لگ جاندا۔ گھنٹہ کو لگ جاندا؟ ادھا گھنٹہ، گھنٹہ لگ جاندا۔ جے تسلی نال تیار کرو پٹا تے ٹائم لگ جاندا ہیگا وا۔ یعنی تسی بہنا وی نہ ہووے تے تسی فیر وی آرڈر وی دے سکدے او، دے کے، ایڈوانس دے کے، پیسے دے کے چل جاؤ بھائی، اپنا 2 گھنٹے ڈیڑھ بعد آ کے پٹا تیار کیتا لے جائیو۔ تے ایہہ دوسرے جیہڑے نیں سمپل، ایہہ آلریڈی کچھ ایہناں نے تیار کر کے رکھے ہوندے آ۔ جے کسے دی کوئی فرمائش ہووے، جداں میں آ کے سوراخ سروخ سیٹ کرانے ہوندے آ اپنے، آہ جیہڑی اگے آہ ہوندی آ، ایہہ کوئی ایکسٹرا کدی لوانی پے جاندی آ، یا فیر کوکے لوانے یا نہیں لوانے۔ بیسیکلی ایہہ سوہنے تے لگدے ہوندے آ، بہرحال جیہڑی پٹے the power ہوندی اے نا، اوہ ایہدے نال کمزور ہو جاندی اے۔ ایداں ای اے جی؟ ہاں جی، جیہڑا جان ہوندی نا چمڑے دی، کیونکہ اوہ سوراخ ہو جاندے نیں، فیر اوہ کمزور ہو جاندا وا۔ تے ایہہ تیار اے، ویڈیو نوں اینڈ تک دیکھو، ہن جداں تیار ہوندا تہانوں اوہ وی چیک کراؤندے آں فیر۔ ایہہ چیک کرو جی، ایہدی سائیڈاں تے صفائی ہو رہی اے۔ نکراں جیہڑیاں نیں اوہ صاف ہو رہیاں نیں۔ ایہہ جھنگ بازار دی باہرلی سائیڈ آ جی۔ ایہہ کھالا وا، سامنے بینک الفلاح وا، الفلاح بینک دے بالکل سامنے آ۔ ایدھر آ سینما وا منورا، منروا کہ منروا، کی ناں ایہدا، سینما کہ تھیٹر آ، سینما جی۔ ایہہ ہن بابے نے ایہناں نوں نشان وغیرہ لگا لئے نیں تے بس تیاری دے مراحل چل رہے نیں۔ تے ایہہ جی ایہنوں بلیک کیتا جا رہیا چمڑے نوں، جتھوں جتھوں براؤن سیگا ایہہ۔ ایہہ بابے ہونی ایہنوں مار رہے نیں، کوئی پکی قسم دا کوئی سیاہی ہیگی آ، جیہڑی فیر ایہدا کلر نہیں اترے گا، ایہدی شائننگ جیہڑی ایداں ای بابا جی شائننگ پوری رہے گی ایہدی۔ تے جے کسے نے براؤن ہووے، جینوئن تے کلر ایہی ہوندا وا، بہرحال ایہہ کہ فیر اوہ مار رہے نیں اوہنوں اپنا، ہن خشک کر رہے اوہنوں۔ ویسے نا اس کر کے ٹائم لگدا بھائی اچھی چیز تیار کران واسطے نا۔ تے جیہڑی چیز اپنے ہتھیں تیار کرا لینی نا، اوہدا مزہ ای بڑا۔ اج تک مینوں اینی دیر ہو گئی، میرا کدی پٹا کوئی ٹٹیا نہیں ہیگا۔ ایہہ کہ ایہہ جی ہن ایہنوں لگن لگے جے کوکے۔ پالش وج گئی آ اوہ سیاہی، تے ہن کوکے لگن لگے آ جی۔ نہیں، اک سائیڈ توں لاؤندے آ تے دوسری سائیڈ توں اوہنوں ٹھوک دیندے آ تے اوہ وچ کھب جاندا اچھے طریقے نال فیر۔ تے مونسٹر واسطے تیار ہو رہیا جی۔ پہلاں دا پٹا خراب ہو گیا ہیگا تے اوہ وی لیدر the ای آ، مگر اوہ نا اوہدے وچ کوکے بہت لگے سی، ڈبل کوکے لگے سیگے۔ فیر اوہدے نال سوراخ ہو گیا، سارے کوکے کاکے اتر گئے اوہدے، اوہ سوراخ ای رہ گیا، سوراخ نال کمزور ہو گیا۔ میں کہیا ایہہ نہ ہووے گینگسٹر تے اوہ آمنے سامنے ہون تے اک ادھے دا پٹا ای ٹٹ جاوے تے فیر نقصان ہو جائے۔ اوہنوں بہتر اے کہ افسوس توں احتیاط جیہڑا وا اوہ بہتر ہیگا۔ ایہہ جی کوکے لگ رہے ایہنوں، کمپلیٹ ہوندے آ فیر تہانوں چیک کراؤندے آں۔ لو جی دوستو ویرو، تے کوکیاں دا کم ہو گیا جی کمپلیٹ، تے ہن بنن لگا جی فینسی ماحول۔ ایہہ ہن وچ ایہدے شیٹ لگے گی، ٹھیک اے۔ ایہہ بابا ہونی لگے جی کٹن، ایہدے نال ذرا نا خوبصورتی چ اضافہ ہوئے گا، مضبوطی تے چمڑے نال پہلے ای قائم ہیگی۔ ایہہ چیک کرو جی، ٹھیک اے۔ ایہہ جدوں دے وچ لگے گا تے پٹے دی خوبصورتی ودھے گی تے مضبوطی وی ہوئے گی۔ مضبوطی تہانوں پتہ چمڑے نال پہلے ای قائم آ۔ فیر ہن بابے ہونی ایہہ دیکھو، پہلے ریڈ کٹی جے، ہن لگے نیں اپنا گرین شیٹ کٹن۔ گرین شیٹ لگے گی نال تے ایہہ لگن گے، دیکھیو تسی تے پٹے دی نین نقشی جیہڑے نیں چینج ہو جانے ہیگے آ۔ لو جی، تے فائنلی جیہڑے کٹے گئے نیں پیس شیٹ دے، ریڈ وی تے گرین وی، ہن بابے ہونی لگے نیں سلائی کرن۔ تے ہن سلائی دا مرحلہ آ گیا جی، اوہ تہانوں چیک کراؤندے آں کہ بابے ہونی ایہنوں سلائی کس طرح کرن گے ہن ایہدا۔ اچھا جی، ایہنوں ایہناں نے فولڈ کر لیا جی۔ ایہہ جی ہن سلائی دا مرحلہ شروع ہون لگا جی۔ ایہدی ہن سلائی ہو رہی اے۔ ایہہ سنگل ای بابا جی سلائی ہو رہی کہ ڈبل پٹے نوں؟ ایہہ تے بھائی کچا اے، کم کچا اے۔ ایہہ سنگل ای اے جی؟ کم کچا ہو رہیا۔ اچھا اچھا، کچا کم ہو رہیا جی۔ جدوں وچ دوواں نوں لگے گی اودوں پکا ہوئے گا نا۔ ایہہ جی بابے نے کچا کم کر رہے کہ ویکھو وڈیاں وڈیاں سلائیاں لا رہے آ اوہنوں گرین شیٹ نوں وچ دے کے نا نال۔ تے پکی سلائی فیر جدوں لگے گی، جدوں ایداں مکمل پٹا جیہڑا نا ایہہ ہو کے فولڈ ہوئے گا تے فیر پکی سلائی لگے گی کہہ رہے نیں۔ لو جی، اک سائیڈ کمپلیٹ ہون توں بعد جی ہن دوسری سائیڈ آ گئی اے۔ تے ہن جیہڑی لال اے نا، ریڈ، اوہ ریڈ لگن لگی اے جی۔ گینگسٹر دا پٹا تیار کیتا سیگا تے میں لے گیا سیگا، ٹائم نہیں سی لگا ویڈیو بنان دا۔ ہن میں فری سی تے بالکل ایہناں دے سر تے آ کے بیٹھا تے سوچیا یا اچانک یاد آیا، میں کہیا کیوں نہ دوستاں نال ویڈیو شیئر کریے تاکہ کئی دوستاں نوں پتہ چل جاوے جناب کہ خوبصورتی تے مضبوطی کداں تیار ہو رہی اے۔ کیونکہ جیہڑے بازاروں ملدے نا فینسی پٹے، کوکیاں والے ہو گئے، دوسرے ہو گئے، اوہ صرف شو واسطے ہوندے آ۔ اوہ تسی کتے وغیرہ نوں پا کے بنھ نہیں سکدے، کیونکہ ٹٹن دا خدشہ ہوندا اوہدے وچ۔ تے ایہہ جیہڑی چیز آ دوستو ویرو، ایہہ تے فیر مضبوط چیز بن جاندی اے۔ فیر جدوں ڈبل ہو جاوے، فیر تہانوں پتہ فیر اک اک ہوندا، دو 11 ہوندے آ، ڈبل ہو کے مضبوطی زیادہ ہو جاندی اے۔ اگر تہاڈے کول کوئی ایسا ڈاگ آ جیہڑا تہاڈا اگریسو زیادہ وا، ٹھیک اے، تہانوں ٹینشن رہندی اے کہ یار ایہہ کھل گیا، کسے نوں پے جائے گا یا لڑ لئے گا، نقصان کرے گا، تے اوہدے واسطے تسی اس طرح ڈبل پٹا تیار کرواؤ۔ تہاڈے نزدیک کوئی وی بندہ اگر تہانوں ملے، نہیں تے تسی بابے ہوناں کول وی تیار کرا سکدے او۔ تے جس طرح دا وی کہو گے پٹا تیار کر دیندے آ جناب۔ جھنگ بازار دے باہر ایہناں دی دکان آ، تھانے دے نزدیک ای نا۔ تے ایہہ جی اوہناں نے کمپلیٹ کر لیا جی۔ ہن دوبارہ ایہنوں فیر ڈبل جو سلائی کرن گے، اوہ تہانوں اگے چیک کراؤندے آں۔ لو جی، اگلا مرحلہ شروع ہو گیا جی۔ رکھ دتا جی وچ پیس۔ اک ہور پیس کٹ کے بابے ہوناں نے پیراشوٹ دا ایہدے وچ رکھیا جی، تاکہ مزید مضبوطی ہو جائے۔ دکھایو ماڑا جیہا کیہڑا پیس رکھیا جی۔ ایہہ پیس کٹ کے وچ رکھیا دوبارہ۔ تے پیراشوٹ دا مینوں ایہناں نے پیس پھڑایا سیگا، کہندے توڑ کے دیکھو وی نہیں ٹٹا۔ ہن سلائی شروع ہو گئی جی۔ اٹھ آنے آ، ڈبل ڈبل کردے آ۔ لو جی، سلائی شروع ہو گئی اے ڈبل کر کے تے ایہہ کڑا وی پے گیا جی وچ۔ ایہہ کڑا کتھے رکھنا اے؟ نال ای ایہدے؟ کڑا نال ای فیر۔ ذرا چنگی طرح کڑے دے نال سلائیاں مارنیاں جی۔ ٹینشن نہیں لے یار، لے۔ ایہہ لو جی، ایہدی وی جگہ بنا تی جے۔ تے ایہہ تہاڈے سامنے جی، اللہ خیر کرے، جدوں فائنلی تیار ہوئے گا، فیر وی تہانوں چیک کراواں گے۔ ہن پکیاں سلائیاں لگن لگ پئیاں جے ایہنوں، ٹھیک آ، ہتھ نال تیار ہو رہیا جے۔ تے اللہ خیر کرے، جدوں تیار ہوئے گا تے تہانوں اینڈ we وکھاواں گے ایہدا فیر کہ کی چیز تیار کیتی اے جی۔ لو جی، تے فائنل ٹچ پورا ہو گیا جناب۔ چیک کرو جی، ٹھیک اے، ساریاں سلائیاں، سوراخ پورے ہو گئے نیں۔ تے ایہہ نیچے والی سائیڈ آ، تہانوں ہن بند کر کے وی اک دفعہ چیک کراؤندے آں جی۔ ایہہ چیک کرو جی، مضبوط کنڈا لگ گیا تے مکمل ایس ٹائم تیار ہو گیا۔ بابا جی، بند کرو نا ذرا۔ لو جی، تے فائنل ٹچ جناب تیار ہو گیا جی پٹا اپنا، مونسٹر دا پٹا بالکل تیار۔ چیک کر لو جی، ٹھیک اے جی، ایہہ مونسٹر دا پٹا جی تیار ہو گیا بالکل فائنل۔ ایہہ چیک کرو مضبوطی وی، تے کافی ٹائم لگا، بہرحال ایہہ کہ اک اچھی چیز تیار ہو گئی اے اور مضبوط چیز، فینسی وی تھوڑی جیہی تے مضبوطی زیادہ ہونی چاہیدی اے۔ فینسی دی کوئی گل نہیں ہوندی، مضبوطی ہونی چاہیدی اے۔ ویڈیو لگی ہووے اچھی تے کر دیو لائک تے اپنے پنجابی شوق نوں کر دیو سبسکرائب۔ ملدے آں اک نویں ویڈیو نال، فیر اجازت دیو اپنے ویر نوں، فیر اللہ حافظ۔